خیر منگے ساڈی تہاڈی خیر منگے سوچ گئے باویں پیر منگے امت دا غم حزن و ملال نو کہندے نے کہہ دیو سبحان اللہ یا سبحان اللہ بشر ہے تائیوں عبداللہ دا بالے نو کہندے نے دنیا والو آمینہ دلالے نو کہندے نے حسن وچ پاک پیغمبر جیسا احسن اجمل کوئی نہیں سیرت وچ آقا جیسا کامل یکمل کوئی نہیں گزر ویسن سب صدیاں سال گزر ویسن سب صدیاں سال تیری ہے تمثیل محال حضرت حسان دا خیال اونو کہندے نے بشر ہتائیوں عبداللہ دا بال اونو کہندے نے دنیا والو آمینہ دلال اونو کہندے نے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد بھائیاں دا میں بڑا ہی شکریہ ادا کرنا جنہ بھائیاں نے اپنا قیمتی وقت نکال کے اللہ اور اللہ رسول دی محبت دے اندر مسجد دے اندر تشریف لے کے آئے نے میں دعا کرنا چاہنا اللہ سونے جس طرح اسی اس مسجد دے اندر جمع ہویا سانو ساریانو جنت دے اندر بھی اسی طرح جمع فرما بلا تمہید میں اپنی آغاز کرنا چاہنا شیخ صاحب تشریف فرمانے صرف 5-10 منٹان دے اندر میں اپنی بات میں کلوز کرنا چاہنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ رب العالمین نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اللہ نے فرمایا سونیا میں تیرے ذکر نو بلند کر دیتا ہے میں تیرے ذکر نو اونچا کر دیتا ہے میں تیرے نام نو اونچا کر دیتا ہے میں تیرے مقام نو اونچا کر دیتا ہے میں تیرے شان نو بلند کر دیتا ہے اللہ اکبر ایک آن والا آندہ ہے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول آندہ ہے آکے پوچھتا ہے اے ماں جی عائشہ صدیقہ طیبہ رضی اللہ تعالی عنہ جی میرے پاک پیغمبر دی اخلاق دے بارے دسو نا میرے نبی دی سیرت دے بارے دسو نا ماں جی ایسا فرمان دیا نے آن والے کیا تو اللہ دا قرآن نہیں پڑھیا کہندہ ماں جی اللہ دا قرآن تے میں پڑھے آئے ایک کو کھول دیو یار ماں جی ایسا فرمان دیا نے کانا خلقہ القرآن کانا خلقہ القرآن سارا قرآن میرے نبی دا اخلاق ہے سارا قرآن میرے نبی دی سیرت ہے سارا قرآن میرے نبی دے مقام دے نال پریاں پہ آئے اللہ اکبر جدو تسی اللہ دے قرآن تے غور کروں گے جدو اللہ دے قرآن دا مطالعہ کروں گے تے اللہ دے قرآن دا کوئی ایویں دا سپارہ نہیں ہے جن دے اندر میرے نبی دی شان نہیں ہے اللہ دے قرآن دے اندر کوئی ایویں دی صورت نہیں ہے جن دے اندر میرے نبی دا مقام نہیں ہے جن دے اندر میرے نبی دے تذکرے نہیں نے جن دے اندر میرے نبی دے چرچے نہیں نے بلکہ اللہ دے قرآن دی کوئی ایویں دی آیت نہیں ہے جن دے اندر میرے نبی دی شان نہیں ہے اللہ اکبر اللہ دا قرآن پڑھیا پہ آئے میرے نبی دی شان دے اندر اللہ دا قرآن پڑھیا پہ آئے میرے نبی دی تذکریاں دے اندر میں اپنے نبی دے تذکرے کرنا چاہنا میں اپنے نبی دے چرچے کرنا چاہنا اللہ اکبر اللہ دے قرآن تے توجہ کر دے جانا اللہ رب العالمین نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اللہ اکبر قرآن دے اندر میرے نبی دی پیشانی دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا قَدْ نَرَا
تقلب وجهك في السماء میرے پیغمبر دیاں اکھاں دا ذکر قرآن دے اندر قرآن بول کے کہندا ہے ما زاغ البصر وما طغى میرے پیغمبر دی زبان دا ذکر قرآن دے اندر قرآن کہندا ہے لا تحرک به لسانک لتعجل به میرے نبی دے بولن دا ذکر قرآن دے اندر میرے نبی دی گفتگو دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بول کے کہندا ہے ان هو الا وحی یوحا میرے پیغمبر دے حتاں دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا وما رمیتا اذ رمیتا ولیکن اللہ رما میرے پیغمبر دے سینے دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے علم نشرح لک صدرک علم نشرح لک صدرک میرے پیغمبر دی کملی دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا یا ایوہ المزمل میرے پیغمبر دے کمبل دا ذکر قرآن دے اندر قرآن بولے آئے فرمایا یا ایوہ المدثر میرے پیغمبر دی رحیمی تے کریمی دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بول کے کہندا ہے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم کہہ دے سبحان اللہ میرے پیغمبر دائی اللہ بن کے آئے نے اللہ دا قرآن بولے آئے فرمایا اِنَّا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا میرے پیغمبر رحمت للعالمین بن کے آئے نے اللہ دا قرآن بولے آئے فرمایا وما أرسلناك إلا رحمة للعالمين میرے پیغمبر جہانہ دے نبی بن کے آئے نے اللہ دا قرآن بولے آئے فرمایا قل یا ایوہ الناس قل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا میرے پیغمبر دی نبوت دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ وخاتم النبیین میرے پیغمبر دے نرم لہجے دا تذکرہ قرآن دے اندر فرمایا فبما رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولک میرے پیغمبر دی اخلاق دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے پیغمبر دے اصحاب دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون میرے پیغمبر دی بنات دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا یا ایوہ النبی کل ازواجکا و بناتکا و نساء المؤمنین میرے پیغمبر دی ازواج دا ذکر قرآن دے اندر فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء میرے
میرے پیغمبر دی ازواج دا ذکر قرآن دے اندر فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ میرے پیغمبر دی یتیمی دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى۔ میرے پیغمبر دے حوض کوثر دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا إِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ میرے پیغمبر دے شہر دا ذکر قرآن دے اندر اللہ دا قرآن بولے آئے فرمایا وَالتِّينِ وَالزَّيْتُونِ وَطُورِ سِينِينَ وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ۔ اللہ اکبر، تسی قرآن دا ترجمہ پڑھو نا، تسی قرآن تے توجہ کرو نا۔ سارے قرآن دے اندر میرے نبی دا اخلاق ہے، سارا قرآن میرے نبی دا اخلاق بیان کر رہے آئے، سارے قرآن دے اندر میرے نبی دی شان ہے، سارے قرآن دے اندر میرے نبی دے تذکرے نے، سارے قرآن دے اندر میرے نبی دے چرچے نے۔ اللہ اکبر۔ بس آخری گل شیخ صاحب بلا لیو۔ اللہ اکبر، توجہ کر دے جانا۔ اللہ نے نا عالم ارواح ایک وعدہ لے آئے، عالم ارواح نا اللہ نے ایک کانفرنس منعقد کی ہے عالم ارواح۔ اللہ اکبر۔ اللہ دے قرآن دے اندر فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ اللہ رب العالمین نے عالم ارواح ایک وعدہ لیا ہے۔ وعدہ کی لے آئے؟ ایک انسانہ کولو وعدہ لے آئے، ایک نبیاں کولو وعدہ لے آئے۔ انسانہ کولو وعدہ کیڑا لے آئے؟ اللہ نے پوچھی آئے اوے بندیو، او انسانو دسو نا تسی دنیا تے جا کے کندی عبادت کرنی ہے؟ الستو بربکم، الستو بربکم، تسی دسو نا دنیا تے جا کو کنو پوجو گے؟ دنیا تے دا کے کندے سامنے سجدہ کروں گے؟ تے سارے انسانہ نے کی آئے کالو بلا، کالو بلا۔ اللہ سونیا تسی سانو دنیا تے بھیجو گے نا، اسی دنیا تے تہاڈی عبادت کران گے؟ کالو بلا۔ کالو جمع دا سیگا ہے، جدو جمع دا سیگا آ جاندے نا ان دے اندر سارے انسان آ جاندے نے، سارے انساناں نے اللہ نے وعدہ کیتا ہے کالو بلا۔ اللہ سونیا اسی دنیا تے جاواں گے تیری عبادت کران گے۔ یہ جڑے کافر نے، یہودی نے، عیسائی نے، مجوسی نے، یہ جڑے نے ہر ایک بندہ اللہ نال وعدہ کر کے آیا۔ اللہ سونیا کالو بلا، اسی دنیا تے جاواں گے صرف تیری عبادت کران گے۔ اج ساڈے دنیا تے ویکھ لو، ساڑھے معاشرے دے اندر تسی ویکھ لو لوگ کندی عبادت کردے نے؟ اللہ اکبر۔ دوسرا وعدہ اللہ نے ایک نبیاں کو لے آئے، ذرا قریب ہو جانا۔ اللہ اکبر۔ اللہ نے اپنے نبیاں کو ایک وعدہ لے آئے۔ او کیڑا وعدہ؟ اللہ نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ۔ اللہ نے فرمایا اے میرے نبیوں، اے میرے پیغمبروں، میں اللہ تانوں نبوت عطا کراں گا، میں اللہ تانوں رسالت عطا کراں گا۔ تہاڈی نبوت لوگ بڑے ذوق شوق محبت دے نال منن گے، لوگ تہاڈا کلمہ پڑھن گے، لیکن ایک گل یاد رکھنا ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مصدق لما معکم۔ پھر اگر میرا نبی آ جائے، آمنہ دے لال آ جان، شیمہ دے ویر آ جان، حسن و حسین دے نانا جان آ جان، جدو میرے نبی آ جان گے تو آڈی نبوت دے چرچے ختم ہو جان گے، تو آڈی نبوت ختم ہو جائے گی۔ اللہ نے عالم ارواح دے اندر نبیاں کو وعدہ لے آئے، اے میرے نبی جدو میرے نبی آ جان گے محمد الرسول اللہ صلی اللہ علیہ
علیہ وسلم آ جان گے تو ہاڑیاں نبوتاں ختم ہو جان گیاں، تو ہاڑیاں رسالتاں ختم ہو جان گیاں۔ اللہ اکبر، میرے نبی آ گئے، میرے نبی چلے گئے، ہن قیامت آ سکتی ہے؟ گج کے بولو میرے نبی تو بعد کوئی نبی آ سکتا؟ کوئی نہیں آ سکتا۔ قیامت آ سکتی ہے پر میرے نبی تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ حال بتا اللہ دے رسول نے دسیا ہے، سلاسون کذابون دجالون کلہم یزعم وانا خاتم النبیین۔ اللہ دے رسول نے کہا ہے میرے بعد 30 آنگے، کذاب ہونگے، جھوٹے ہونگے، لعین ہونگے، پر نبی نہیں ہو سکتے۔ میرے بعد کوئی نبی نہیں آ سکتا۔ اللہ اکبر، اللہ نے میرے نبی نو کنیاں شان عطا فرمائیاں نے، میرے نبی نو کنا مقام عطا فرمایا ہے۔ اللہ نے حضرت آدم دے سر پاک دے اوپر ایک تاج رکھیا ہے نبوت دا، ابراہیم دے سر پاک دے اوپر ایک تاج رکھیا ہے نبوت دا، حضرت اسماعیل علیہ السلام دے سر مبارک دے اوپر ایک تاج، حضرت موسیٰ دے سر مبارک دے اوپر ایک تاج، حضرت عیسیٰ دے سر مبارک دے اوپر ایک تاج۔ لیکن جدو میرے تے تیرے پیر دی واری آئی ہے، جدو آمنہ دے پیر دی واری آئی ہے، جدو عبداللہ دے لخت جگر دی واری آئی ہے، جدو فاطمہ دے باپے دی واری آئی ہے، جدو حسن و حسین دے باپے دی واری آئی ہے، اللہ نے میرے نبی دے سر مبارک دے اوپر 2 تاج رکھے نے، ایک نبوت دا رکھ چھڑے آئے، دوسرا ختم نبوت دا رکھ چھڑے آئے۔ میرے نبی تو بعد کوئی نبی نہیں آ سکتا، میرے نبی آخری نبی نے، میرے نبی تو بعد کوئی نبی نہیں آ سکتا۔ اے میرا فیصلہ نہیں، اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ اللہ دا قرآن بولے آئے، فرمایا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رسول اللہ علیکم جمیعا۔ اللہ فرما دینے سونیا میں تینوں سارے جہانہ لئی نبی بنا کے بھیجے آئے، انسانہ دا نبی بن کے آیا ہے، حیوانہ دا نبی بن کے آیا ہے، فرشتیاں دا ہر چیز دا تو نبی بن کے آیا ہے۔ اللہ نے میرے نبی نو کنا مقام عطا فرمایا ہے۔ اللہ دے رسول فرماندے نے اے میرے صحابہ میں حضرت عیسیٰ دی بشارت بن کے آیا۔ حضرت عیسیٰ نے اپنی قوم نو کیا ہے میرے بعد ایک نبی آئے گا جن دا نام احمد ہوئے گا، میں اپنے دادے ابراہیم دیاں دعاواں بن کے آیا۔ گاج کے بولو میرے نبی تو بعد کوئی نبی آ سکتا؟ کوئی نہیں آ سکتا۔ تو جڑا نبوت دا دعویٰ کرے گا وہ کون ہوئے گا؟ او کافر تے ہو سکتا ہے، او لانتی تے ہو سکتا ہے، او لعین تے ہو سکتا ہے، او جھوٹا تے ہو سکتا ہے، لیکن گاج کے بولو میرے نبی تو بعد کوئی نبی آ سکتا؟ کوئی نہیں آ سکتا۔ اے میرا فیصلہ نہیں ہے، اے اللہ دے قرآن دا فیصلہ ہے۔ قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ کہہ دے سبحان اللہ۔ یار تسی تھک گئے جیسے شیخ صاحب بیان شروع نہیں ہویا، پہلے تھا کہ کہو سبحان اللہ۔ اللہ اللہ توجہ کر دے جانا۔ تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ کہہ دے سبحان اللہ۔ تو قبول کر فیصلہ قرآن دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ او زندگی دیا قسمہ اللہ آپ کھاوے، لعمرکا لعمرکا۔ او زندگی دیا قسمہ اللہ آپ کھاوے، انگلی سونی جائے اٹھ جاوے، پھر کی ہندہ ہے ٹوٹے ہو جاوے چن آسمان دا، کوئی اور نہیں میرے نبی دی شان دا۔ تو قبول کر فیصلہ قرآن دا،
کوئی ہور نہیں میرے نبی دی شان دا ختم نبوت دا ہویا اعلانے او ختم نبوت دا ہویا اعلانے گواہی پیا دیندا رب دا قرآن او ختم نبوت دا ہویا اعلان گواہی پیا دیندا رب دا قرآن دل کالا ہویا انجام کالا ہویا مرزے لین دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا تو قبول کر فیصلہ قرآن دا کوئی ہور نہیں میرے نبی دی شان دا قال اللہ تعالی فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک کہہ دے سبحان اللہ نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ خطیب پاکستان حضرت مولانا ضیاء الرحمان اکاڑوی صاحب تشریف لے آئے نے انشاءاللہ بس نماز پڑھ کے انہوں دا خطاب ہوئے گا توجہ کرنا صرف 2-4 منٹ اللہ اکبر میرے نبی دی شان دے اندر میں تو انو دسیا سی صرف میں نظمہ پڑھنیاں نے نعتاں سنانیاں نے مفصل خطاب شیخ صاحب دا ہوئے گا اللہ اللہ مکھڑا میں نکھڑا نبی دا رب نے آپ بنایا چاند تے سورج نالو ود کے سجایا کہہ دیو سبحان اللہ او مکھڑا نبی دا رب نے آپ بنایا چاند تے سورج نالو ود کے سجایا اور چہرہ اٹھے تے قبلہ رب تبدیل کرے انگلی اٹھے تے چاننو رب تحلیل کرے اور چہرہ اٹھے تے قبلہ رب تبدیل کرے انگلی اٹھے تے چاننو رب تحلیل کرے بند مٹھی وچ روڑا نو کلمہ پڑھایا کہہ دے سبحان اللہ بند مٹھی وچ روڑا نو کلمہ پڑھایا چاند تے سورج نالو ود کے سجایا اور لب مبارک جدو بھی آقا کھول دینے او بان بندے قرآن جو آقا بول دینے او بان بندے قرآن جو آقا بول دینے وما ینتقو عن الہوا رب فرمایا چاند تے سورج نالو ود کے سجایا اور حمد دا جھنڈا پیر میرے نے پڑھنا سب نبیان نے اوندے تھلے کھڑنا سرداری دے کے رب نے شان ودایا چاند تے سورج نالو ود کے سجایا مکھڑا نبی دا رب نے آپ بنایا چاند تے سورج نالو ود کے سجایا اور شاہد ویو بشیر ویو تے نذیر ویو مزمل مدثر سراج منیر ویو فاروق کی سرداری دے کے رب شان ودایا
چاند تے سورج نالوں ود کے سجایا اے مکھڑا نبی دا رب نے آپ بنایا اے چاند تے سورج نالوں ود کے سجایا اے چہرہ اٹھے تے قبلہ رب تبدیل کرے انگلی اٹھے تے چاننو رب تحلیل کرے بند مٹھی وچ روڑا نو کلمہ بڑھایا اے چاند تے سورج نالوں ود کے سجایا اے کہہ دو سبحان اللہ وآخر دعوانا الحمدللہ رب العالمین